جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ اج میں چلیاں اپنے ضلع ساہیوال منٹگمری۔ لو جی، ایہہ گڈی میں اپنے ضلع ساہیوال منٹگمری دے وچ آپ دی زندگی دے وچ پہلی واری ویکھی اے۔ تے پچھلے چوک تے ویر ہوری جیہڑے ہن نا، روڈ کراس کر کے چوک توں ٹرن توں اپنے ایدے آ رہے ہن اپنے ٹاؤن والے۔ تے میں پیچھا کردا کردا آ پہنچیا تے انہاں دی مہربانی کہ ایہہ رک گئے نیں تے انہاں نوں ملنے آں۔ السلام علیکم بھائی جان۔ السلام بھائی جان، کیسے ہیں؟ کیا حال ہے؟ الحمدللہ جی۔ او ٹھیک ہو؟ شکر۔ طبیعت سے ٹھیک ہے؟ نا اسی طرح نہیں نا پنجابی بولنے آں۔ ہاں جی، بگاٹی گل۔ میرے دوستو، جیہڑے جیہڑے ایہہ چینل نوں دیکھ رہے نیں، اس ویڈیو نوں دیکھ رہے نیں، لائک سبسکرائب ضرور کرنا۔ ایہہ ساڈے بھائی نیں، پاکستانی بھائی نیں، انہاں دے چینل نوں لائک سبسکرائب ضرور کرنا۔ جی، مہربانی۔ رضوان بھائی کولوں لینے آں اجازت۔ بہت بہت مہربانی جناب۔ اج کل دا پتہ ہی ہے۔ کیا بات ہے۔ اوہ اگے میرا موٹر سائیکل کھڑا، اس واسطے انہاں تھوڑی جیہی بیک کر لئی تے رضوان بھائی ہن جا رہے نیں۔ ماشاءاللہ، بڑی گل ہے یار، بڑی گل ہے۔ مہربانی، اوکے، اللہ حافظ۔ جانور جیہڑے ہن نا، لوک چگدے کھاندے پئے نیں پچھوں۔ ایہہ مجھاں تے گاواں جیہڑیاں ہن نا، کافی سارے لوک جیہڑا ہے نا چھڈی ویندے نیں۔ تے زمیندار دے پلے ککھ نہیں پیا، زمیندار جیہڑا ہے نا تھلے جا پیا۔ نہر وچ پانی آ گیا ہے، ساہیوال والی وڈی نہر ہے۔ جی، ایہہ گڈی میں اپنے ضلع ساہیوال منٹگمری دے وچ آپ دی زندگی دے وچ پہلی واری ویکھی اے۔ تے پچھلے چوک تے ویر ہوری جیہڑے ہن نا، روڈ کراس کر کے چوک توں ٹرن توں اپنے ایدے آ رہے ہن اپنے ٹاؤن والے۔ تے میں پیچھا کردا کردا آ پہنچیا تے انہاں دی مہربانی کہ ایہہ رک گئے نیں تے انہاں نوں ملنے آں۔ السلام علیکم بھائی جان۔ السلام بھائی جان، کیسے ہیں؟ کیا حال ہے؟ الحمدللہ جی۔ او ٹھیک ہو؟ شکر۔ طبیعت سے ٹھیک ہے؟ ہاں جی، بڑا کرم اللہ پاک دا۔ جی ویرا، تہانوں مل کے بڑی خوشی ہوئی ہے۔ ہاں جی، بہت شکریہ۔ تے میں ایہہ گڈی ویکھ کے حیران ہو گیا۔ ایہہ کیہڑا ماڈل ہے تے ایہہ کیہڑے ملک توں لئی نیں تے ایہہ کیہڑی شاپ وچ ہے، ایہہ شے وچ ہے؟ ایہہ تسی تھوڑا جیہا گڈی دے بارے سانوں دسنا۔ بالکل، میں ضرور دساں گا۔ ایہہ سوزوکی FX ہے۔ اچھا۔ ہاں جی۔ 88 ماڈل؟ ہاں جی، 86 ماڈل۔ 86 ماڈل، ہاں جی۔ FX 86 model. ہاں جی، 86 ماڈل سوزوکی FX ہیگی ہے۔ اچھا۔ جیہنوں میں بگاٹی کار بنایا ہے، 1933-34 ماڈل۔ اچھا۔ ہاں جی، بگاٹی ویرون جیہڑیاں 40-40 ملین ڈالر دیاں گڈیاں۔ ماشاءاللہ، کیا بات۔ اوہنوں کاپی رائٹ کیتا، تسی ذرا سارا ذرا نظر مارو نا۔ کیا بات ہے یار، واقعی میں تاں ویکھ کے حیران ہو گیا اور بڑا خوش ہویا اور بڑا پندھ کیتا تہاڈے پچھے موٹر سائیکل بھجا بھجا کے۔ تے ویرا، کی ناں اپنا؟ میرا نام رضوان علی ہے۔ رضوان علی دی مہربانی، ایہہ سانوں موقع دتا انہاں سانوں ولاگ بناون دا، اور اسی بڑی دوروں موٹر سائیکل دوڑا دوڑا کے آئے ہاں۔ تے ماشاءاللہ اللہ ذات پاک انہاں نوں ایہہ بگاٹی گڈی جیہڑی ہے نا نصیب کرے۔ مینوں تاں ناں ہی سدھے طرح نہیں نا پنجابی بولنے آں۔ ہاں جی، بگاٹی کار۔ میرے دوستو، جیہڑے جیہڑے ایہہ چینل نوں دیکھ رہے نیں، اس ویڈیو نوں دیکھ رہے نیں، لائک سبسکرائب ضرور کرنا۔ ایہہ ساڈے بھائی نیں، پاکستانی بھائی نیں، انہاں دے چینل نوں لائک سبسکرائب ضرور کرنا۔ مہربانی تہاڈی۔ تے ویراں جی، کتنیاں سواریاں بہندیاں؟ ایہہ چ چار سواریاں بیٹھ سکدیاں۔ اچھا، دو اگے وی تے دو پچھے وی، ہاں جی۔ تے ماشاءاللہ چاروں پاسوں جیہڑا ہے نا، ایہہ اکو گیٹ ہے؟ اک ہی گیٹ ہے جی، اوہ پچھے نوں کھلدا ہے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ ایدھروں لاک ہیگا، اودھرلا کھلے گا۔ اک منٹ یار، مینوں تھوڑا جیہا ہاں، تسی بیٹھو، چیک کر لو۔ کمر دا مزہ لون دے یار۔ پرچھاواں نا۔ ماشاءاللہ، ایہہ گیٹ اگے نوں؟ ایہہ پچھے نوں کھلدا ہے جی۔ انج نوں؟ ہاں جی۔ اوہ دوسرے تاں انج نوں کھلدے۔ ہاں، اوہ دوسرے انج کھلدے نیں تے ایہدا ذرا تھوڑا ڈفرنٹ ہیگا۔ واہ جی واہ، کیا بات ہے یار، کیا بات ہے۔ ایہہ لو جی رضوان بھائی، اللہ ذات پاک تینوں نصیب کرے۔ آمین، آمین۔ ماشاءاللہ یار، واہ، کیا بات ہے۔ ایہہ چھوٹا سا سٹیئرنگ ہے، تھوڑا جیہا، رضوان بھائی کیمرہ لایا وی اگے، تھوڑا جیہا دوسرا نا اندر دا وزٹ کروا دے گڈی دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے یار۔ اللہ ذات پاک تینوں نصیب کرے اور اللہ ذات پاک تیری زندگی کرے یار، بڑی خوشی ہوئی ہے۔ آمین، آمین۔ گڈی اندروں وی ویکھ کے تے باہروں وی ویکھ کے۔ ہاں جی۔ تے ایہہ کتھے رہندے نیں، اس ٹاؤن وچ؟ نہیں، نہیں، میں ایتھے کمپنی وچ جاب کر رہیا، ایتھے نال JZ enterprise, Nestle Engro فوجی فوڈ۔ تے اچھا۔ اوہناں دا میں ڈینٹر ہیگا جی اندر۔ لے بئی، میرے چینل نوں ویکھن والے تمام میرے ویر اور میرے بھیناں تے بھرا جیہڑے سانوں باہرلے ملکاں توں ویکھ رہے نیں، اپنا اٹلی، جرمنی، افغانستان، بنگلہ دیش، آسٹریلیا، سعودیہ عرب توں جو میرے ولاگ نوں ویکھ رہے نیں، اوہناں واسطے خاص طور تے میرا جیہڑا اے نا گفٹ اے، تحفہ جیہڑا اے نا ساڈے اپنے ضلع ساہیوال دا، ایہہ اج مینوں اک تحفہ ہی ملیا اے۔ جی بالکل۔ کیونکہ زندگی دے وچ میں پہلی وار اس طرح دی گڈی ویکھی اے تے بڑی دل نوں خوشی ہوئی اے۔ اللہ ذات پاک بھائی رضوان نوں نصیب کرے۔ آمین۔ اور ایہناں سانوں موقع دتا اے تھوڑا جیہا گپ شپ لاون دا۔ بالکل۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، لائٹاں ویکھو نا۔ ہاں جی۔ تے اللہ ذات پاک تیری زندگی کرے رضوان بھائی، بہت بہت شکریہ جناب۔ آمین۔ جزاک اللہ جی۔ جی، رضوان بھائی کولوں لینے آں اجازت۔ بہت بہت مہربانی جناب۔ اج کل دا پتہ ہی حالات اے کہ بندہ کوئی اشارہ کرے نا تاں کوئی نہیں رکدا۔ تے رضوان بھائی دا بہت بہت شکریہ دل دی گہرائیاں نال اسی کرنے آں بھئی یا اشارہ کیتا اے، رک گئے نیں اور یا ایہناں نوں آکھیا اے موسٹ welcome, اوہناں آکھ کے سانوں پورا ولاگ بنایا اے۔ تے ضلع ساہیوال دے وچ اسی ایہہ گڈی ویکھ کے بڑے خوش ہوئے آں۔ اللہ ذات پاک ایہناں نوں نصیب کرے اور ایہناں دی زندگی کرے اور ایہناں نوں تمام خوشیاں نوازے۔ بہت بہت شکریہ بھائی۔ بہت شکریہ جناب، بہت شکریہ۔ تسی جا سکدے نیں جناب۔ بہت شکریہ۔ اچھا، ڈیزل تے پٹرول تے؟ ایہہ پٹرول اے۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ یار کیا بات اے۔ اوہ اگے میرا موٹر سائیکل کھڑا، اس واسطے اوہناں تھوڑی جیہی بیک کر لئی تے رضوان بھائی ہن جا رہے نیں۔ ماشاءاللہ، بڑی گل اے یار، بڑی گل اے۔ مہربانی، اوکے، اللہ حافظ۔ کیا بات۔ لو جی، ساہیوال اپنے شہر دے وچ پہلی واری گڈی ویکھ کے تے بڑا خوش ہویا۔ تے کوئی شے نویں ویکھیے نا تے خوش ہونا چاہیدا اے۔ تے اوہناں دی مہربانی، اوہناں سانوں تھوڑا جیہا ٹائم دتا اے اور اسی گپ شپ لائی اے۔ بائی پاس، لاہور ٹو کراچی۔ آلو جیہڑے ہن نا بالکل پٹی گئے نیں، آلوآں دے ریٹ کوئی نہیں رہ گئے تے جانور جیہڑے ہن نا آلو چگدے کھاندے پئے نیں پچھوں۔ مجھاں تے گاواں جیہڑیاں ہن نا، کافی سارے لوک جیہڑا ہے نا چھڈی بہندے نیں۔ تے زمیندار دے پلے ککھ نہیں پیا، زمیندار جیہڑا ہے نا تھلے جا پیا، زمیندار جیہڑا ہے نا بالکل اوہدا خرچہ ہی نہیں پورا ہویا آلوآں دا۔ جانور جیہڑے ہن نا آلو چگدے کھاندے پئے نیں پچھوں۔ مجھاں تے گاواں جیہڑیاں ہن نا، کافی سارے لوک جیہڑا ہے نا چھڈی بہندے نیں۔ تے زمیندار دے پلے ککھ نہیں پیا، زمیندار جیہڑا ہے نا تھلے جا پیا، زمیندار جیہڑا ہے نا بالکل اوہدا خرچہ ہی نہیں پورا ہویا آلوآں دا۔ اگے جیہڑا بکریاں ولی کھوا رہے نیں تے بکریاں نوں جیہڑا نا دیسی بکریاں چو کے تے نالے جیہڑا نا دودھ چو، چائے بناؤ اے۔ میں خیر سلامتی اپنے ضلع ساہیوال منٹگمری چوں واپس گھر پہنچ گیا تے پشوآں نوں چارہ پا دتا، خشک وی تے سبز وی، بکریاں نوں وی تے وچھیاں نوں تے کٹی نوں وی۔ تے اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ تب تک اللہ حافظ۔